تو وعدہ وعدہ میں مومن میں آنا میں مومن نماز نہیں سے پڑھ دے مڑ بھی بڑے مومن بنے ودیا سونے محبوب دی سیرت نہیں دل کردہ رکھن دا تے سونے محبوب دی سیرت تے آون دا دل نہیں کردہ مسلمانہ تو میں آدھے ودیا مومنہ بلکہ اگر ناراض نہ ہو تو میں اور ایک جملہ کر دے اللہ آدھے تو سی مومن بن جاؤ اسی آنے اسی مومن تے نہیں بننا مومن بننا ہے مومن نہیں کھلوتا ہے مومن بن جاندہ تینوں سنے محبوب دی سیرت چنگی نہیں لگ دی اے زبان تو آدھے کھلوتے ہیں سنے علی پاک دی گل چنگی نہیں لگ دی سنے مولی پاک دیاں گلاں بڑیاں اچھیاں تے سونیاں نے اس وقت میرے محترم بزرگو علی پاک تے او شخصیت ہے میں آدھونا علی علی ہے حق دا ولی ہے شیر جلی ہے علی مسجد دا نمازی علی سارے بولو چاہیے لفظ سے بولو چاہ میں آنکھدہ کچھ نہیں علی مسجد دا نمازی اور مومن آج مسجد تو باغی ہے مومن مسجد قریب آونا نہیں جانتا علی والا مسجد قریب جاونا نہیں جانتا علی دی شان سے میرے کلو منقبت پڑھا مولوی گھنٹے دی تقریر کر دے گا شاعر شعری بیان کر دے گا وہ سونا علی والی سیرت بھی اللہ کرے میرے دل دے اندر آ جائے آدھا نہیں یہ کم میرے کو نہیں ہونا پر ہاں میں علی دا عاشق ہاں میں صحابہ دا عاشق ہاں میں اہل بیت آل رسول دا عاشق ہاں میں سنے نبی دا عاشق وہ میرے بزرگوں اے دکھی آلیاں گلائن پہیاں صرف ایک مقصد نہیں تو انہوں تقریرہ سنا چھڑیے ویلوں کٹھیاں کر لئیے نا میرے بزرگوں اصل مقصد اے نا جو ساڑھے کام بھی تے ہونے چاہی دن او جڑے ساڑھی زبان آکھ دی پئیے اے کونے سنے نبی دا عاشق پیا صبح لے اٹھیں دے